بلال نے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والے جے سچی پوچھنا میں نو آکڑا تو دیتیاں عرض کی تھی کملی والے سانو کون پوچھدا سی عرض کی تھی کملی والے غریباں دا پکھ کرنے والے اے سانو آکڑا تو دیتیاں عرض کی تھی کملی والے آج کسے چودھری کافر نو یا کر کے ٹر دیاں بیکھاں ادنو تیرے عشق دی آواز دی ہے بلال آکڑ بلال آکڑ بلال آکڑ اے جھوٹا ہو کے آکڑ سکتا ہے تو سچا ہو کے بھی آکڑ سکنا کیتی غریباں دا پکھ کرنے والے حوصلے مارے آندے بتاوے پیا عاجزی تگڑے آنو سکھاوے پیا کہ نیرگارا جاؤ کے بگاوے پیا جنو عرشاں تے رب نے بلاوے کھیا جب واقعی تقریر سننی ہے نا اپنا تے نال دے دا ہاتھ چکے سبحان اللہ بولو گے میں دعا کرنا شاہ جی آمین فرما دیں تو پھر قبول ہی قبول ہے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اس سال اپنی امین اللہ حاج کر کے آؤ ہے ان سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے اس رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے نا اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے چودھری بن کے نہیں بھائی آج سارے نہ حضور دے غلام بن کے سبحان اللہ بولے حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ تاجدار شرک پور نقشبندیہ دا عظیم پیشوا آپ دے کل مرید نے پوچھا حضور لوگ نام نہ چودھری لکھ دینے چودھری کی ہوندہ ہے دا مطلب کی ہوندہ ہے آپ نے فرما پتر دو چودھری ہوندے نے حضور کیڑے فرما پتر جدے کل مربع ہون چودھری ہوندہ ہے مال ڈنگر بال ہوئے کوٹھی چھوٹی گڈی شڈی بینک بیلنس ٹھیک نوکر چاکر عمر او چودھری ہوندہ ہے تے حضور دوسرا چودھری کیڑا ہوندہ ہے فرما پتر مربع والا چودھری مر جائے چودھر مک جاندی ہے محمد دا کمی بن کے مر جائیں قبر چ بھی چودھر جوندی رہے گی او بولے جڑا حضور دا غلام بن کے او بولے سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ اللہ نے رضا فرمایا فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون 1,24,000 کم بیش انبیاء آئے اللہ نے کسے نبی دی زندگی دا ذکر نہیں فرمایا جدو کملی والے دیواری آئی اللہ فرمایا لعمرک انہم لفی سقرتہم یعمہون اللہ نے فرمایا کملی والا منو تیری عمر دی قسم ہے منو تیری پاکیزہ زندگی دی قسم ہے حضرت پیر میر علی شاہ نے دا ترجمہ جو فرمایا آپ فرما دینے کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی ایسی پاکیزہ زندگی یا رسول اللہ کہ رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی ایسی پاکیزہ جوانی میرے نبی دی تھی ایسی سیرت آج تقریر میں تو انہوں نہیں سنانی بھائی آج میرا دل کردہ میں شاہ جی نو سبق سناؤں بھائی بڑی بار میں نو سعادت نصیب ہوئی فیصل آباد دیگر پاکستان دے شہران چوی شاہ جی قبلہ حضور دی صدارت اور مڈیر شریف سیدہ میرے واسطے سعادت ہے کہ 10 محرم دی دوپہر میرے بابا جی تاجدار چورہ شریف میری ڈیوٹی لگا کے گئے کہ تو شاہ صاحب دے کل لازمی جانا ہے کہ اللہ کرے قبول ہوندی رہے میری ڈیوٹی مومن شاہ جی میدان بدر اسلام تے کفر دی پہلی جنگ یوم الفرقان فرق کرنے والا دن ابو جال 1000 پہلوان لے کے نا تے مدینہ تے چڑھائی کرن آیا میدان بدر میرے نبی بھی پہنچ گئے 313 فقیر صحابہ لے کے
ایک نگاہ میرے نبی نے ادھر تے ایک ادھر ماری تے ادھر 1000 تے ادھر 313 او جڑے نے سر تو لے کے پیراں تک لوہے دے لباس وچ لدے ہوئے تے آ جڑے مدینیوں فقیر آئے نا جدے کول چادر ہے او دے کول قمیض کوئی نہیں جدے کول قمیض ہے او دے کول چادر کوئی نہیں او جڑے مکے چو آئے شراب تے کباب دے نشے چو تھوت لگے آ رہے تے آ جڑے مدینے چو فقیر میرے نبی دے نال آئے نا انہوں نے ایک پیٹ دے اتے 2 پتھر بندے ہوئے نا 17واں روزہ ہے او جڑے مکے چو آئے ابو جہل دے نال کسے دے ہاتھ چا تلوار کسے دے ہاتھ چا نیزہ کسے ڈھال کسے بھالا پکڑے تے او جڑے مدینیوں میرے نبی نہ لائے نا او مدینیوں کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے آگئے نہ تیگو تیر پر تکیا نہ نیزے پر نہ بھالے پر بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر ایک نگاہ میرے نبی ادھر تے جدو ایک نگاہ ادھر دیکھا نا تے میرے نبی دیا اکھاں چا اتھرو آگے سجدے چنا میرے نبی رو رہے تے کملی مبارک آپ دے کندے مبارکہ تو زمین تے لگ پئی اس درد نہ میرے نبی روئے کالیں دے والی نے رو کر دکھی تھی یا اللہ مارا کھا کے 313 بنائے نے اور دکھی تھی یا اللہ میں پتھر کھا کے 313 بنا کے لگی آیا عرض کی تیا لجے آجے مر گئے قیامت تک تیرا نام لینے والا کوئی نہیں آوے گا میرے نبی اس درد نال روئی اچانک آگے سیدنا صدیق اکبر نے جب ہمارے آئے عرض کی تی سونے رونا او بے خلا دی مدد آگئی جائے ٹھنڈی جی ہوا چلی میرے نبی نے فرمایا کون ہے آواز آئی میں میکائیل کا 1000 فرشتہ لے کے آیا ٹھنڈی جی آواز چلی میرے نبی نے فرمایا کون ہے اکھا اسرافیل تین 1000 فرشتہ لے کے آیا ٹھنڈی جی آواز چلی فرمایا کون ہے اکھا جبرائیل 5000 فرشتہ لے کے آیا ٹھنڈی جی آواز چلی فرمایا کون ہے اکھا اسرائیل ملک الموت آیا میرے نبی سر جو کے فرمایا تو کدھر آیا ہے تو تے دنیا دیا جانا لینے ہونا ہے آج کدھر آیا ہے عرض کردہ کملی والے آیا باقی ادھر آئے نے میں ادھر آیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری 5000 فرشتہ بخمسات آلاف من الملائکہ 5000 فرشتہ رب نے بھیجا تے جبریل نے جو ٹردیں آکھا یا اللہ سی چلے ہیں تے تو اللہ فرمائے نہیں ماکم میں بھی نال نالیاں میں جے دے تے گل کی تھی تے لمبی ہو جانی مگر میں جو گل عرض کرنا چاہنا بدر دا میدان اسلام تے میں اچھا شاہ جی جو حکم فرما رہے میرے سیر متھے تھے جی میں عرض کیتا ہے میں انہوں گل نو پھیلایا نہ تھے ایت ظلف محبوب دی طرح لمبی ہو جانی ہے صدقے بسم اللہ شاہ جی نو میں ایک گل محبت دی عرض کرنا لگا شاہ جی جدو آدم نو بنایا نا تے اللہ فرمایا فرشتوں میں لگا اپنا خلیفہ بنامن بشر مٹی دے نال انی خالقم بشرم من تین میں لگا بندہ بنان مٹی دے نال تے فرشتے عرض کی تھی کیوں بنانا ہی اے میں خون ریزیاں میں یفسد فیہا و یسفک الدماء خون ریزیاں کرے گا فساد کرے گا زمین تے جا کے لڑائیاں کرے گا جھگڑے کرے گا تے اسی تھوڑیاں عبادت کر لے کہ لگے وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ اسی تھوڑیاں تسبیحاں پڑھ لے اسی تھوڑیاں تیریاں تسبیحاں پڑھ لے نہ بنائیں اللہ بنا لے اللہ فرمایا تساں کیا تسبیحاں اسی پڑھیں گے تے جنگاں تے فساد اے کرے گا واقعی حقیقت بندیاں فساد بھی کیتے جنگاں بھی کیتیاں فرشتے بڑے راضی وہ تسبیحاں پڑھ دے پر جدو آئی نا بدر میدان دے بدر دی وائی تے صدیق نے آکھیا یا اللہ ہن کی بنے گا تے کملی والے ہن کی بنے گا فرمایا آئی فرشتے سننا جنہاں آکھیا سی بندہ نہ بنائی اسی تسبیحاں پڑھن والے بڑے تسبیحاں اسی پڑھاں گے تے خون ریزیاں تے فساد اے کرے گا جنگاں اے کرے گا فرمایا صدیق آ ویکھ سویرے ویکھی تسبیحاں محمد دے نوکر پڑھن گے تے جنگاں فرشتے کرن گے پھر کائنات نے دیکھا محمد دے غلام تسبیحاں پڑھ دے رہے تے سویرے جنگ فرشتے کر دے رہے مگر اے میرا عنوان نہیں میں جڑی گل کرنا چاہنا بدر دا میدان ہے سویرے جنگ ہونی ابو جہل دے خیمے چودہ بچپن دا یار بیٹھا جدا نام ہے اخنس بن شریق مکہ دا بہت بڑا کافر سی سیانہ بڑا سی
ادھی رات بیلا تو صبح جنگ بدر ہونی تے میدان بدر ابو جہل دے خیمے چ اخنس بن شریک بیٹھا تے کہن لگا کہ اس ویلے یا تے خیمے چ تو میں تے یا میں تیسری رب دی ذات ہے ویکھ کوئی نہیں رہا ابو جہل سویرے تیری تے محمد دی پہلی جنگ اسلام تے کفر دی پہلی جنگ تو سب تو بڑا محمد دا دشمن ہے کہنے لگا میں تیرا بچپن دا یار ہے میں نے سچی دس تیرا محمد دے بارے خیال کیے ہن میرا جملہ سن کے انہیں سبحان اللہ کہنی جنہوں کملی والدہ امتی ہونتے نازے پر گل سن لو پہلے اخنس بن شریک اپنے یار نو کہنے لگا میں نے سچی دس تیرا محمد دے بارے خیال کیے ابو جہل خیمے چ بیٹھ کے تے اپنے یار اخنس بن شریک نو کہنے لگا اس ویلے خیمے چ یا تو میں یا میں تیسری رب دی ذات ہے کہنے لگا جب میں نے سچی پوچھے محمد دے بارے میرا خیال کیے تے میں نے پکا یقین ہے میں جھوٹا محمد سچ مدینہ دیا والیہ میں تیرے کردار تو صدقے تیری سیرت تو صدقے جاؤں وہ جڑا سب تو بڑا دشمن سی نا میرے نبی دا انہوں بھی میرے نبی چ عیب نظر نہیں آیا کہنے لگا میں جھوٹا محمد سچ ہے محمد سچ ہے واہ مدینہ دے تاجدار تیری کیسی سیرت کہ اللہ فرماد اللہ عمرو کا منو تیری جوانی دی قسم ہے میرے آمائی جدو میرے نبی دی چڑھ دی جوانی نا 14 سال دی سیرت نگار فرماد نے میرے نبی نے اپنی نگاہ رحمت انہل بکھیا کہ مکہ بچ کوئی باضابطہ حکومت نہیں کوئی حکومت نہیں سی ایک کی قانون ہے جس کی لاٹھی اس کی بھینس امیر بہت امیر ہے تے غریب بہت غریب ہے میرے نبی نے دیکھا کہ غریبان دا استحصال ہو رہے ہیں سید عالم نے اس ویلے اپنی 14 سال دی چڑھ دی جوانی چ نوجوانہ دی ایک میٹنگ بلا لی تے آپ نے ایک انجمن بنائی مکہ چ ایک ویلفیئر سوسائٹی بنائی اج میں تو ہڈے منڈیر کوٹھے دے نوجوانہ گھمن برادران نے رل کے آکھیا آؤ رل کے ایک انجمن بنائیے اس انجمن دیتا سالانہ محفل میلاد مصطفیٰ کرائیے سبحان اللہ بس میرے نبی نے بھی ایک انجمن بنا لی ایک ویلفیئر سوسائٹی بنا لی مکہ دے اندر خدا آپ نے موٹو یہ رکھیا کہ اسی امیران کو غریبان دا حق لے کے تے غریبان واپس کران گے صفا پہاڑی ہے چوٹی دے بیٹھ کے میرے نبی نوجوانہ دے نالنا صدارت فرمارے میٹنگ دی اچانک ایک پینڈو اراج قبیلے دا اراشی ٹوریا ٹوریا پہاڑی صفا تے آیا تے صفا پہاڑی تے کھلو کے نا انہیں نیچے مکہ شہر وال ویکھیا تے کعبے وال ویکھ کے نا تے رو کے کہنے لگا کعبے والے آ میں بڑا درد دل لے کے تیرے کعبے آیا تھا پر تیرے مکہ شہر چ کسی غریب دی سنی کوئی نہیں تے میں روندہ ہی ٹر چلے اس پینڈو نے اتنے جملے آکھے تے میرے نبی دے کرنا تے سماعت تک پہنچے حضور اٹھ کے نا اے یاد رکھو جے 14 سال دی جوانی میرے نبی دی سبحان اللہ سید عالم اٹھ کے نہ دوڑ کے اس پینڈو کو گئے تھے میرے نبی نے فرمایا آج جڑا جملہ بولے ذرا پھر بولی رو کے کہنے لگا چھڑو جی اتنے کسی غریب دی سنتا ہی کوئی نہیں میرے نبی پھڑ کے انہوں سینے لا کے فرمایا جی دیاں کوئی نہ سنے ہو دیاں میں ہی تو سننا ہوا تو میں نو سنا میں سنا گا وہ پینڈو روئی جاوے تے نبی پاک نو سینے لا لیا تے جپا مار کے نا چیخا مار کے رو کے انہیں اپنی داستان غم سنائی کولین دے والی دی رو بار گج رو کے کہنے لگا جدو میں جوان ہویا میری شادی ہوئی اللہ نے میں نو بیٹی عطا کر دی تھی میں نو اپنی بیٹی دینر بڑا پیار آ گیا کہنے لگا اللہ نے میری اونٹنی نو بھی بچہ عطا کر دیتا اپنی بیٹی بھی پال دا رہا اپنا اونٹ بھی پال دا رہا میرا خیال اسی جدو بیٹی جوان ہوئے گی اونٹ بھی جوان ہو جائے گا اونٹ بیچ کے اپنی بیٹی دی شادی کر دے گا آج میری بیٹی جوان ہو گئی وہ دی شادی دا ویلا آیا اونٹ بیچن مکے دی منڈی آیا ایک مکے دا چودھری ہے اونٹ خرید کے لے گیا ہے پر میرے پیسے نہیں دے رہے ہو ادھر بیٹی دی شادی دا ویلا آ گیا ہے بڑے بڑے چودھریوں دیا سفارشاں ڈالیاں نے وہ چودھری کسے دی من دائی نہیں میرے آقا نے فرمایا چودھری دا نام کی ہے کہنے لگا سنیا لوگوں نو ابو الحکم کہہ دینے میرے آقا نے فرمایا کہہ دے ہونے گے ابو الحکم وہ لوگاں دا ابو الحکم ہوئے گا میں محمدیوں نو ابو جہل کہنا توجہ نہ سنیا
جی توجہ ہے میرے بات کوئی نہیں سبحان اللہ ایڈی ڈیلی سبحان اللہ دا میں گاہ کا نہیں ہاں توجہ میرے بات رکھو توجہ میرے بات رکھو حضور دے ذکر چدائیں بائیں نہیں ویکھی دا ہوندہ پھر مدینہ آواز ہوندی ہے ساڑھے نال سونا کوئی ہور لب گئی جدر ویکھی جا بس ہمیں تنگوش ہو کے سو ابو جہل اصل نام سی عمر بن حشام مکہ دے لوگ انہوں ابو الحکم کہہ دے سن حکمت دا باب تنائی دا باب مکہ دے اندر او بڑا سرکردہ نوجوان سی پر جدو لوگاں نے انہوں ابو الحکم آکھیا نا حکمت تنائی دا باب میرے نبی نے فرمایا نا اے ابو جہل جہالت دا باب ہے تسی پڑھے لکھے نوجوان بیٹھے ہو سکتا کو نوجوان کہے آسی صاحب سارا مکہ تے سارا معاشرہ انہوں ابو الحکم کہندہ سی پر یادہ چودری سی میرے نبی نے انہوں ابو جہل کیوں آکھیا آئیے میں کہ روایت ترز کرا علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ لکھ دن ایک دن پہاڑ دی چوٹی تے صفوان بن امیہ تے ابو سفیان دو میں بیٹھے تے گلہ پہ کر دے اچانک صفوان تے ابو سفیان بیٹھے ہیں نا ابو سفیان نے صفوان نو کونی ماری کہنے لگا او نیچے بیخ نیچے دیکھا کہ ایک ہرنی پہ دوڑ دی تے پیچھے بھگیاڑ پہ دوڑ دے ہرنی ڈر کے تے حرم کعبہ چا داخل ہو گئی مگر جو ہی حرم کعبہ دی حد شروع ہوئی بھگیاڑ انج رک گیا جی میں کسے زنجیر پا کے رک گیا ابو سفیان صفوان نو کونی مار کے کہنے لگا نیچے بے کڈا سیانہ بھگیاڑے انہوں پتہ ہے کہ وہ من دخلہو کا نا آمینہ جڑا حرم چا داخل ہو جائے او امن چو جاندہ ہے اتھے شکار نہیں کری دا اس بگیاڑ نو حرم دی پہچان ہے تب بگیاڑ موڑ گئے تے پہاڑ والوے کے کہنے لگا منو تے جانور ہو کے حرم دی پہچان ہے تینو بندہ ہو کے جو محمد دی پہچان ہی نہیں ہو پتہ لگیا بختان والے او جنہوں نے محمد دی پہچان ہو جائے تے ہووے عقل والا ہووے علم والا تے جے کملی والا دی پہچان نہ ہووے او کوئی حکمت دنائیاں والا نہیں او ابو جہل تے جہالت دا باپ ہے او جنہوں کملی والے دی سمجھ نہ آوے تے جنہوں آجے سونے دی پہچان بھائی قرآن عربی میرا نبی عربی میرے نبی دا پیغام عربی ابو جال عربی ابو لہب عربی اتبا اتیبہ شیبہ اخنس بن شریک امیہ بن خلف سارے تے عربی سان پر جدو میرے کملی والے گل کرنی تو نہ کہنا سانو تیری گل دی سمجھ نہیں آؤں دی انہوں نے عربی ہو کے سمجھ نہ آئی بلال نو حبشی ہو کے سمجھ آئے پتہ لگے تھے عربی ہونا کم نہیں چل دے ایتھے یار دا عشق ہونا چاہیے ایتھے یار دا عشق ہوئے پھر کملی والے دی سمجھ آن دیئے کہ اوہی ترگے جنہوں نے سمجھ کملی والے دی آگئی پامے وہ حکمت دا باپ ہوئے نا یار دی سمجھ آوے او میرے نبی فرمایا ابو جہل حضور نے فرمایا تو رونا کیوں ہے آ میں تیرے پیسے لے کے دیواں ہوئے گا چودری ہوئے گا ابو الحکم آ تو میرے نال میرے نبی نوجوان لے دروازہ جا کے ابو جال دا کھٹکایا ابو جال باہر آیا میرے نبی والوے کے کہنے لگا محمد بن عبداللہ کدھر آئے ہو میرے کریم نے بلانا پسند ہی نہیں کیتا اس طرح کر کے کنڈ دے پچھو پکڑ کے نا پینڈو نو حضور ابو جال دے سامنے کھڑا کیتا تے ابو جال دا رنگ اڑ گیا سید عالم نے فرمایا دا اونٹ خریدے ہن میرے وال ویکھو سمجھ گل دی آسانی نہ لاجے فرمایا دا اونٹ خریدے ابو جال کی کر دے سبحان اللہ فرمایا پیسے دیتے نہیں دینے کے نہیں وہ تسی پوچھو گیا سی صاحب آکھی ہے تے میں نے اعلیٰ حضرت دی زبان چاکھا نا تے اعلیٰ حضرت فاضل بریلوی فرماندے نے تیرے آگے یوں ہیں دبے لچے فسہا عرب کے بڑے بڑے تیرے آگے یوں ہیں دبے لچے فسہا عرب کے بڑے بڑے تیرے آگے یوں ہیں دبے لچے فسہا عرب کے بڑے بڑے کوئی جان منہ میں زبان ہی نہیں بلکہ جسم میں جان ہے اور جنہوں بڑا مان سی نا میرے ورگا تے بول دا ہی کوئی نہیں
جدو آیا نا کملی والا اللہ فرمایا بڑے مان کر دیو بولیاں تے اللہ فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بسورۃ من مثلہ اللہ فرمایا لے آؤ کوئی انج دی صورت جڑی بولے تے قرآن دی صورت بنے بڑا مان جے بولیاں تے اللہ فرماتا کوئی بولے ہن میرا یار آیا کوئی بولے پر تیرے آگے یوں ہیں دبے لچے فصحا عرب کے بڑے بڑے کوئی جان منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان نہیں میرے نبی فرمایا ادھا اونٹ خریدے آئی پیسے دیتے دینے کے نہیں فرمایا لے آؤ تسی سبحان اللہ گھر جا کے بولے پتہ نہیں لنگر ہے کہ نہیں ہے جی سبحان اللہ بہت زیادہ پکا چھڑیا سچی دسے ہون سبحان اللہ بن دی کہ نہیں سبحان اللہ آوے کو تھوڑا لنگر کروں بھی کھا کے آیا کروں بندہ سبحان اللہ کیا جگہ ہو جانا ہے تے جدی امی نے 10 کے بھیجا نا تینوں میں پالے آئی مصطفیٰ دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ جڑا جڑا ہاتھ نہیں نہ چک دا نال دا بیلی پھڑ کے چک کے ہلا کے انہوں جگا کے بولو سبحان اللہ آجے تے میں شروع ہویا سبحان اللہ کئیاں دا رنگ اڑ گیا لگ دا سی سا بورے فجر پڑھا کے نہیں میں جلدی جان چھڑ دے مگر بندے پھر بھی متھے لگنا ہوں دا بھائی سبحان اللہ بولو میں تانو حول علی مدینے دی وادی چلا کے چلا میرے آقا اللہ فرمائے علامہ اکبر صاحب میرے آقا فرمائے لے آؤ پیسے ابو جان نے لے آ کے پیسے میرے نبی دی تلی تے رکھے حضور نے اوہی پیسے پھڑ کے پینڈو دی تلی تے رکھے نالے پینڈو اپنے پیسے لئی جاندہ ہے نالے پردہ پہ جاندہ ہے حوصلے ماڑے آدھے پتاوے پیا آجزی تگڑے آنو سکھاوے پیا حوصلے ماڑے آدھے تگڑے آنو سکھاوے پیا تے نیرگارا جا کے پگاوے پیا جنو عرشاں تے رب نے بلاوے کھیا نوجوان مڈیر کوٹھے والے قربو جوار بھی آنے والے حوصلے ماڑیاں دے پتاوے پیا آجزی تگڑیاں نو سکھاوے پیا کہ نیرگاراں جا کے پگاوے پیا جن عرشاں تے رب نے بلاوے کھیا لجپال حوصلے ماڑیاں دے وداوے پیا تے آجزی تگڑیاں نو سکھاوے پیا گل سناواں سبحان اللہ تسی بولے نہیں تے میں سنا دینی سی سبحان اللہ بھئی خطیب ہے نا سبحان اللہ میں اپنے مجمع نو نال لے کے چل رہا ہوں دے میرے نبی نے فرمایا وَإِنَّ مِنَ الْبَيَانِ لَسِحْرًا حضور نے فرمایا کچھ بیان تے تقریرہ ایسی ہوں دیوں نا چھ جادو ہوں دے سبحان اللہ 1,24,000 نبی آئے سارے نبی خطیب تے مقرر یاد رکھیں خطابت نبوت دا فن ادعو الى سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ اللہ فرماتا لوگوں میرے وال بناؤ سونی تقریر کر کے سبحان اللہ یہ یاد رکھو میں تو چونکہ پتر بھی خطیب دا تے الحمدللہ آپ بھی خطیب اللہ کرے میری اولادہ تے نسلان دی ڈیوٹی رہے ہمیشہ قیامت تک اسی کسی دنیا دار دے نغمے نہ گائیے نبی پاک دی اللہ کرے گاندے رہیے ہمیشہ سبحان اللہ میں خطیب ہوں دے حوالے نگر ممبر تے بیٹھ کے آکھا تے میں کہاں گا کہ جڑی تقریر چ جادو نہ ہوئے میں انہوں خطاب تے تقریر من دا ہی نہیں سبحان اللہ اجتماع چ بیٹھے بندے نو بڑا ضروری کام ہوئے اور پول جائے سبحان اللہ واش روم جانا پول جائے سبحان اللہ انہوں کہندے نے تقریر سبحان اللہ ایک دن حضرت عیسیٰ علیہ السلام تقریر کر رہے تو کوئی عورتاں دا بھی انتظام ہوئے گا خورے کنج دی تقریر کی تھی اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے کہ مائی ایک بول کے کہندی ہے واہ مریم تیرے تو صدقے جاواں ایڈے سونے پتر نو جنم دیتا جڑا انج دی تقریر کردا ہے
پورے پاکستان چو نا مائیاں بابے وڈیرے تے مائیاں آ کے میرے گھر روزانہ بیٹھ جاندی ہیں. پوچھا کتوں آئے ماں جی؟ کوئی کہندی میں سرگودے تو آئی ہیں, کوئی کہندی میں سائیوال تو, کوئی کہندی کشمیر تو, کراچی تو آ گئی ہیں. میں پوچھا کدھر آئے؟ تو کہنے ہیں تھوڑی امی نو ملن آیا. وہ کیڑی ماں جی نیاسی صاحب نو جنم دیتا؟ میں کی تے میری اوقات کی. مائی بول کے کہنے لگی واہ مریم تیرے تو صدقے جاواں جنہیں عیسیٰ ورگے پتر نو جنم دیتا جڑا ایڈی سونی تقریر کر دے. تے عیسیٰ علیہ السلام بول کے فرما دے مائی جی میری تقریر سن کے میری ماں تو صدقے ہوئی جاندے ہو, تسی کدے محمد دی تقریر سن لو نا تے سیدہ آمینہ تو دو جگوار کے رکھ دے ہو. یاد رکھو خطیب وہ ہوندہ جڑا عوام نو نال لے کے چلے. میں اس واسطے یہ عرض کر دیا حوصلے ماڑیاں دے بدھاوے پیا تے عاجزی تگڑیاں نو سکھاوے پیا. سبحان اللہ. ایک دن حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ دی حضرت ابو ذر غفاری دی نا آپ جب گرما گرمی ہو گئی. ہن ابو ذر غفاری غفار قبیلے دے چودھری تے بلال کالے رنگ دا حبشی غلام. حضرت ابو ذر غفاری نو غصہ آ گیا تے فرمان لگے چپ کر کالیا, چپ کر کالیا. ہن بلال میرے نبی دا لڑلا اٹھ کے کھلو گے تے فرمان نے دسنا میں نبی پاک نو. سبحان اللہ. انہاں میں نو کالا آکھے. بلال حبشی آگے میرے نبی دی بار کے چلوں دے ہاتھ جوڑ کر کی تھی کملی والیا اج ابو ذر غفاری میں نو کالا آکھے. میرے نبی دے تیور بدل گئے. حضور نے فرما بلاؤ نا در ابو ذر غفاری. حضرت ابو ذر غفاری جب مسجد نبی دے دروازے چاہے تو میرے نبی جلال نے فرمایا ابو ذر تیرے بچوں اجے دور جاہلیت دیاں آکڑا نہیں گئیاں. حضرت ابو ذر غفاری تے پانی پانی ہو گئے. اتھا ہی رو کے تے ہاتھ جوڑ کر کی تھی کملی والا تو تے تیرا رب کر میں نو معاف تے بلال نو معاف پہ راضی کر لینا. او مسجد نبی دے سامنے کے چوک سی. حضرت بلال حبشی اتھے کھڑے سن. سارے مدینے دے لوگ چوکے چتے حضرت ابو ذر غفاری نہ زمین تے لیٹ گئے تے اپنے اے رخسار اس طرح کر کے زمین دے اتے رکھ کے نا تے حضرت بلال نو آواز دے کے فرماندے نے بلال آمیں یار ذرا اپنا پیر میرے چہرے دے اتے رکھ میری آنکھ ٹوٹ جاوے. ہائے ہائے. بلال حبشی دوڑ کے آئے تے اس طرح بازوان تو پھڑ کے ابو ذر غفاری نو چک کے تے سینے لا کے تے ایتھے بوسا دے کے فرماندے نے آ چہرہ میں زمین چ رولن دینا جڑا چہرہ میرے ماہی نو بڑا سونا لگدا ہے. حوصلے ماڑیاں دے ودھاوے پیا تے عاجزی تگڑیاں نو سکھاوے پیا. واہ مدینے دے حوالیہ میں تیرے کردار تو صدقے جاواں. علامہ جلال الدین سیوطی ایک بڑی محبت دی گل لکھیا انیس الجلیس جے سبحان اللہ کہو تو پھر سناواں. میرا دل کردا جے انی سبحان اللہ کہہ جو کہ پورا سال اگلے سال بھی آواں انشاءاللہ تے آ فضا جڑی مڈیر کوٹھے دی سبحان اللہ گونجدی ہوے تے فرشتے ایک دوجے نو پورا سال جھک جھک کے کہنا آؤ نگریے جتھے نبی دا میلاد ہوندا سنی سبحان اللہ کہہ کے جا دے. ایک باری سبحان اللہ کہ یہ جنت چ ایک درخت لگدا ہے. اج اینی سبحان اللہ کہہ جو گھر جاؤ تے پتہ لگے میں تے جنت چ پورا باغ لگا کے آیا. جنی سبحان اللہ جوڑ کے رکھی ساری مینوں دے دو میں نال لے جاواں. جدو میرے نبی دا کلمہ پڑھیا تے بلال حبشی بڑیاں ماراں کھادیاں. کلمہ پڑھ کے جدو حضرت صدیق اکبر آزاد کیتا نا ایک دن نبی پاک نو کسی آکھیا کہ یا رسول اللہ بلال مکے دی گلیاں چ نا بڑا آکڑ آکڑ کے چلدا ہے. حضور فرمایا اچھا بلاؤ نا ذرا بلال. آگے ہن میرے نبی دے سمجھان دا انداز ہی اپنا سی. سبحان اللہ. اے مرشد بیٹھے نا مرشد مرید عیب ویکھ کے انہوں ڈائریکٹ نہیں سمجھاندے. اے تصوف دا قانون ہے. چہرہ ایس مرید گل کر دینے تے پتہ انہوں پہ لگدا گل میری پئی ہوندی ہے. جڑے مرشد ہوندے ہیں تصوف دا اصول تے قانون بزرگاں نے دین نے ارشاد فرمایا مرید نو ڈائریکٹ مرشد نہیں سمجھاندے کدھر اے دی عزت نفس بھی مجروح نہ ہوئے. پر جنوں سمجھانی ہوندی انہوں پتہ لگ جاندا گل میری پئی ہوندی ہے. سبحان اللہ. مولانا روم فرماندے نے کہ لوگاں دے دل جنگل نے تے ولی شیر نے. فرماندے نے ولی لوگاں دے دل چ انج پھردا ہے جویں شیر جنگل چ پھردا ہے. سبحان اللہ. اے نہ سمجھا جے انہاں نوں ہورے پتہ نہیں لگدا اے دلاں وچ پھردے نا. اتقوا فراست المؤمن فانه ينظر بنور الله. حضرت بلال میرے نبی سامنے بٹھا لیا. ہن سمجھاون دا انداز کی حضور فرماتے ہیں بلال میں تینوں قرآن دی آیت سناواں. سبحان اللہ. اچھا ہن میں قرآن پڑھا تو انہوں لذت آوے. کوئی قاری قرآن پڑھے لذت آوے. کوئی حافظ قرآن پڑھے لذت آوے. تو جدو کملی والا آپ پڑھے
بھئی جدو قرآن والا آپ پڑھدا ہوئے گا پھر کیسی لذت. میرے آقا فرمایا بلال میں تنہیں ایک آیت سناوا. اور اس کہتی جی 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 یا رسول اللہ سناؤ نا. اس ویلے میرے کریم نے ایک آیت سنائی. آنکھو سبحان اللہ تے میں بھی سناوا. پھر بھئی ہاتھ چکے وہی بولدا ہے جڑا زندہ بھی ہوئے تے جاگدا بھی ہوئے. اولاد والی نے فرمایا اللہ فرماتا وعباد الرحمن الذین یمشون علی الارض حوانا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. فرمایا اللہ کے اللہ جڑے رحمان دے بندے نے زمین تے اکڑ کے نہیں ٹر دے. یمشون علی الارض حونا او زمین تے آجدی نہ ٹر دے نے. وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. تے جے کو جاہل انہاں نو چھیڑ دے بے نا گلی وچ تے او گال نہیں کٹ دے او مندا نہیں بول دے. قَالُوا سَلَامًا او سلام کر کے گزر جاندے نے. سبحان اللہ. میرا دل کر دے دا ترجمہ میں حضرت میاں محمد بخش کو نہ کروا کے دے. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. پہ مرشد نال میں کدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ. آر بے کڑی رحمت اللہ علیہ فرما دلے عشق جنوں دی عشق جنوں دی ہٹی رچیا او تے ٹر دے اپنی ٹورے غیران دی گل او نہیں سنے دے کنے او نہ دے ڈورے. غیران دی گل او نہیں سن دے کنے او نہ دے ڈورے. وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. غیران دی گل او نہیں سن دے کن انہاں دے ڈورے. بلال نے آیت تو سنی تے میرے نبی فرما دینے ایک آیت اور سناوا. آکھا جی سناو. حضور نے فرما اللہ کہندے وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا. زمین تے اکڑ کے نہ چلو. تے بلال پتہ کی کرے جی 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 میرے رب نے بالکل ٹھیک آکھا جی. سبحان اللہ. جب حضور نے تبلیغ فرما لی نا تو بلال حبشی ہاتھ جوڑ لے تے کہتے ہیں گلاں ساریاں میرے رب نے ٹھیک آکھی ہیں پر آپ مینوں کیوں سمجھا رہے ہو. سبحان اللہ. آجی میں کی کیتا ہے. نبی پاک نے فرما بلال سنیا تو مکے دی گلیاں آکڑ کے ٹورنے. بلال دی تے نکل چیخ گئی. تو کہتے کملی والے میں کی آکڑ رنگ میرا کالا سونا میں کوئی نہیں ہے میں غلام پڑھیا میں کوئی نہیں تے آکڑ تے کسے گل نہ لاؤں دی ہے. بھائی پلے آکو جو ہوئے تے اکڑا آ جان دیا نا. کہتے میرے پلے کی جی میں کیوں آکڑنا جی. میں تیرا گلیاں چھ بکتا بکاندہ رہا مارا کھا دیا تے میرے تے اے مالک امیہ بن خلب ورگے میں نو ویچ دے خرید میں کیوں آکڑنا میں کیوں آکڑا. حضور فرمان جو لوگ کہندے نے بلال آکڑ دا. بلال نے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والے جے سچی پوچھنا میں نو آکڑا تو دیتیاں عرض کی تھی کملی والے سانو کون پوچھدا سی. عرض کی تھی کملی والے غریباں دا پکھ کرنے والے اے سانو آکڑا تو دیتیاں. عرض کی تھی کملی والے اج کسے چودھری کافر نو یا کر کے ٹر دیاں ویکھاں ادھروں تیرے عشق دی آواز آندی ہے. بلال آکڑ بلال آکڑ بلال آکڑ اے جھوٹا ہو کے آکڑ سکدا ہے تو سچا ہو کے بھی آکڑ سکنا. کیتی غریباں دا پکھ کرنے والے حوصلے ماڑے آندے کداوے پیا عاجزی تگڑیاں نو سکھاوے پیا تے نیرگارا چجاؤ کے بگاوے پیا
جنوں عرشاں تے رب نے بلاوے کھیا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ تو سب سوچنا ایسی صاحب اساں تے تانوں لچھے دار تقریر سنن لئی بلایا سی تے آ کیڑے پینڈے پا لیا جی۔ سبحان اللہ۔ پر میں نے انہاں موضوع دیتا ہے تے میں وفا کر کے جانی پئی۔ وہ بچہ کہہ رہے سی ترنم بوتل گیا جی، کوئی کہندا ہے سنا کے جاؤ، بھی سنا، میں سب کو سنا کے جاواں گا، سبحان اللہ۔ پر میں پہلے اپنا رانجا راضی کر لواں پھر تہاڈا رانجا راضی کراں گا۔ ہن میں پہلے جیڑی آیت پڑھی مودے تو گفتگو تے کر لواں۔ حوصلے ماڑیاں دے بدھاوے پیا تے عاجزی تگڑیاں نوں۔ اے درخت ویکھے جے سفیدے، اے جڑے سڑک تے لگے ہوندے نے سیدھے ہی اکڑ کے کھلوتے ہوندے نے، ہنا؟ تے جدوں کدے رات نوں آندھی طوفان آوے لک ٹوٹے ہوندے نے تے سڑک تے ڈگے ہوندے نے، ہنا؟ کیونکہ اکڑے رہندے نا۔ تے او جڑی نکی نکی گھاس ہے کدے اینوں بھی ٹوٹا ویکھیا جے، جنی مرضی آندھی طوفان آ جائے او جوں جوں ہوا تیز ہوندی ہے نا، ایتھیوں تو لف زمین دے نال لگ جاندی ہے، ہنا؟ پتہ چلیا جڑا لف جائے بچ جاندا، جڑا اکڑ جائے ٹوٹ جاندا۔ میرے نبی دسیا اکڑی نا، لف جا نیواں ہو جا، اودی بارگاہ چ نیواں ہو جا، اکڑ نہ رکھی کدھر، اکڑا والے ٹوٹ جاندے تے لف جائے بچ گیا۔ سبحان اللہ۔ حوصلے ماڑیاں دے بدھاوے پیا تے عاجزی تگڑیاں نوں سکھاوے پیا۔ سید العالمین صلی اللہ علیہ وآلہ وسلم نے کیا پاکیزہ سیرت دیتی۔ یاد ہے مائی وڈیری، او مائی سبحان اللہ۔ نہیں تو میں دس دینا، سبحان اللہ۔ او جڑی سویر دی گٹھڑی بنا کے مکے دی گلی چ بیٹھی تے جڑا گزرے تو نہ کہ وے پتر اے میری گٹھڑی چکاویں۔ او مکے دیاں جڑ تے جاہل قوماں جڑا گزردا نا مائی ول گوری پا کے ویکھ کے تے گزر جاندے تے مائی آکھے کتنے بیٹھے ہو، سویر دی بیٹھی کسے گٹھڑی بھی نہیں چکائی۔ تے شام ہو گئی تے مائی نے ویکھیا تے او سامنے گلی دی نکر تے کو سونے جے انج کر کے موڑیا تے مائی دی نگاہ جدو رخ مصطفیٰ تے پئی نا تے مائی دے لبا چ دھکے نال نکلیا۔ مائی کہندی وے سونیا وے، اچھا او بولے جنوں لگدا ہے وے، اجے بھی سارے نہیں بولے وے۔ جھوٹ بولن لگے شرما لیا کرو، گالاں کڈن لگے شرما لیا کرو، جو چپانی پان لگے شرما لیا کرو۔ او میرے نبی دا ذکر کر دیا کہدا شرمانا یار، وے پھر بولو وے۔ اللہ کرے جڑا بولے انہوں راتی کملی والے خواب چ ملن سویرے جدھر جاوے کہندا جاوے وے سونیا وے، پھر بولو وے۔ اے نہ سمجھا جاسی صاحب ہو رہے اپنی تقریر پھبان لی کر دے، میں الحمدللہ کاری جانی ہے، پر میں کیوں کہہ رہا ہوں کہ تسی بولو وے سونیا، پتہ کیوں کہہ رہا ہوں؟ اور یہ بھی نہ کو سمجھے کہ خبرے آسی صاحب اہمیں خطابت دے زور چکا گئے کہ مائی آکھیا وے نہیں، میں قسم رب محمد دی جدی پہلی نگاہ مصطفیٰ دے چہرے تے پہندی نا، او دے لبا چو جڑا پہلا جملہ نکل دا سی نا، او اے ہوندا سی ما رأیت شیئا احسن من رسول اللہ وے سونیا وے، جڑا ویکھدا دے لبا چو پہلا جملہ نکل دا کان شمس تجری فی وجہہ وے، جڑا ویکھدا دے لبا چو نکل دے ما رأیت شیئا احسن من رسول اللہ وے، جڑا ویکھدا دے لبا چو نکل دا ان وجہہ لیس بوجہ الکذاب وے، جڑا ویکھدا نو کہنا پیندا ان وجہہ مبارکن وے، جڑا ویکھدا نو کہنا پیندا ان وجہہ ورقۃ مصحف، نبی دا چہرہ انج جویں قرآن دا ورقہ وے، ایڈا پاکیزہ ورقۃ مصحف جویں قرآن دا ورقہ وے سونے جی آنکھوں تے وے سونے دی ایک گل سنا دے نا، چلو نہیں بولے پھر کدے صحیح ہیں کی آکھاں گے کمن صاحب کہ آسی صاحب ایڈے چاہ نال بلائے تو انہوں تے بندے تو اڑے کل بول دے نہیں، اگلی باری بھائی موضوع میری مرضی دا ہوئے گا، ٹھیک ہے جی انشاءاللہ پھر ویکھا جے بسم اللہ جی میں صدقے جناب پر میاں صاحب فرما دینا جو کسی دا عاشق ہوئے گل اسے دی کردہ میں کی کرا میں نے بابے سکھائیں سرکار دیاں آئی کریا کر
ہاں سو مکر بہانے پاکے مرنے ہو دہی مردہ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں جو کسے من احب شیئن اکثر ذکرہ جو کسے عاشق ہو گلے اسے دی کردہ سو مکر بہانے پاکے مرنے او دئی مرنے